بیٹھا تو دنیا خزانے کو کیا کرے سے جنات لکھن دا شرف ملی تو رنگ خزانے کو کیا کرے سے سوال عقبہ جواب عشق تو بے فسانے کو کیا کرے سے نبی دے دردی غلامی ملے تو ظفر زمانے کو کیا کرے سبحان اللہ اور ہر اللہ اکبر جشن عید میلاد النبی زندہ باد غلام ہے رسول کے غلام ہیں غلامی رسول میں بہت بھی قبول نہ ہو کہ عشق مصطفیٰ زندگی فضول سبحان اللہ حیدری ایک دفعہ سونی آواز لالا کچھ سبحان اللہ سبحان اللہ سبحان اللہ ہر عابد بعد عبادت دے پر حمد درود دعا مانگ دے ہر عابد بعد عبادت دے پر حمد درود دعا مانگ دے کوئی مانگ دے رزق رضا کولو کوئی تھی بیمار شفا مانگ دے ہر کوئی مانگ دے ہوں در تو کوئی کیا مانگ دے کوئی کیا مانگ دے اشتر مانگ تو ہوں در تو جڑے درد خیر خدا مانگ خدا مگر سبحان جڑے اللہ درد خیر خدا مانگ دے اور ذوق نوا کر پیدا دے دے قرب تے طے کر پیدا دے دے سیدہ ظفر میلاد کریں جے قبرے وچ بھی فائدہ دے دے سیدہ ظفر میلاد کریں جے قبرے وچ بھی فائدہ دے دے حضرت